کسونی رلی اے جوڑی لالاں دی، دے نکھڑ کے ہک نہ پونے۔ پنجابی مفت آلیا بلوچا۔ کسونی رلی اے جوڑی لالاں دی، دے نکھڑ کے ہک نہ پونے۔ سدا رل کے ٹرن the شرف ہوندے، کسے گل توں پھک نہ پونے۔ تے ودا ڈرنا دوویں دل آپس وچ، کسے ویلے بک نہ پونے۔ بس آکھے رعیت عدیل ہونے، کسے غیر دی سک نہ پونے۔ بابا جی، بندہ اک حالات دا اٹیا کٹیا۔ اچھا، انہاں کے تکنا اے جو کچ دیاں ہوئیاں ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے۔ واہ واہ۔ بھائی جان، کہ انہاں کے تکنا اے، اے جو کچ دیاں ہوئیاں ونگاں ونگاں نوں لگیاں جس ویلے۔ بچو تاسے تیریاں ویڑیاں تے انہاں کیتیاں ٹھگیاں جس ویلے۔ رنگ روپ عدیل تے رہنا نہیں، تیری باہیں تے تکیاں جس ویلے۔ تینوں اصل تے نقل دا پک ہوسی، وچوں نکلیاں بگیاں جس ویلے۔ ونگاں ذہن رہن مار مصطفیٰ۔ ونگاں ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ واہ واہ، شاباش۔ رمضان ماسی صاحب۔ کہ ونگاں ہوون بھاویں شوق دیاں، تاں وی پائیے پوریاں کر کے۔ اوئے اج کل دیاں ہیراں رانجھیاں نوں کداں دیندیاں چوریاں کر کے۔ تے ہر سجن نوں لاڈ عدیل کرائے، او تھاں تھاں مزدوریاں کر کے۔ چلو سجن سجاکھے ہو جاون، اکھیں میریاں بوریاں کر کے۔ کنجلا من وچ توں نہ کر کملیوا، نہ کھوہ سنگتاں دے گیڑے۔ واہ بھائی واہ۔ دلا من وچ توں نہ کر کملیوا، نہ کھوہ سنگتاں دے گیڑے۔ جیہڑا کم میرے وس توں باہر ہوندا ہے، اسے کم نوں لینا چھیڑے۔ دلا عشق دے جھیڑے مکنے نہیں، نہ عشق دا جھیڑا جھیڑے۔ او سجن تے تیرے سنگ ٹرسن، تیرا غلط عدیل گویڑے۔ مار جی کے۔ ہڈیاں والا دوہڑا، ہڈیاں والا۔ خان مدثر خان بلوچ دا حکم، دوہڑا میرا بڑا وائرل ہویا ہے۔ بندے کسے آکھیا، بھئی آ تیرا وجود کیویں تے توں کرتوت کیہڑے تے لگا ہویا؟ تے میں اوہنوں پتہ کی پیا آہنا کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ تھاں چھڈ کے تھاں تینوں آئیاں، ساہ ٹوہیاں جوڑیاں ہڈیاں۔ تے آکھ کے آخر کالیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں۔ لے صاحب عدیل جو ہو گئیاں، ساڈے کان بے لوڑیاں ہڈیاں۔ مار صاحب، مہربانی۔ کیسی ذات دے پیندے کوئی نہ سے، کاسا آپ چوایا چپ کر۔ کیسی ذات دے پیندے کوئی نہ سے، کاسا آپ چوایا چپ کر۔ او کسے وسدی شے دا حاکم ہم، میرا ہار ونجایا چپ کر۔ تے میرا دل اک ریت دی کوٹھی آ، ٹھڈا مار کے ڈھائے چپ کر۔ گلے زخم عدیل نمانے دا، موڑا ڈکھائے چپ کر۔ کہ ٹھڈا لگیا جینوں ونگ پا جاوے، اس پیر تے شکوہ کیہڑا؟ ٹھڈا لگیا جینوں ونگ پا جاوے، اس پیر تے شکوہ کیہڑا؟ کر بولیاں پڑھن چھڑیندیاں ہن، ہوندا فیر تے شکوہ کیہڑا؟ بھائی مصطفیٰ، اج لگدے اپنے لگدے نہیں، بندے غیر تے شکوہ کیہڑا؟ کاسا ہتھ چ اٹھایا عدیل پیا، اوہدی خیر تے شکوہ۔ بھائی، ایں طرح سنو، مینوں پتہ تہانوں دھیاں بھیناں دس گئیاں۔ او تھوڑے جیہے بلند ہی آؤ۔ تسی تاں ایں بہہ کے جیویں او بندہ جاوے نا شبینہ پڑھن قبرستان تے او کلا مولوی لگا رہندا، الحمدللہ رب العالمین۔ او چپ کر کے وگ رہندا، او گل نہ کرو۔ تے لٹ لگدے لین تے کفن دیاں، گڈی غیر تاں سکدے نہیں۔ جے ہے کوئی ہنج تے سانبھ کے رکھ، میرے واسطے پلکاں سے نہیں۔ میری لاش دے نیڑے وین نہ کر، تیرا دل ارمانی جے نہیں۔ میں کجھ نہیں ہور عدیلہ دا، آپے دس چا اے کملے نہیں۔